بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وبارك وسلم ثم صل عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. दाता एक ते मंगते लखां दियां टोलियां
داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ برے غنی میرا اللہ برے سب دیاں جولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں مولا تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں مولا تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں جتھے صدیق عثمان ستے نے نبیاں دے سلطان نو ویکھاں منگتے فقیراں دیاں منگتے فقیراں دیاں تو سننا اے بولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ برے او غنی میرا اللہ برے سب دیاں جولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امام الانبیاء سید الاتقیاء امام الرسل ختم الرسل امام المجاہدین امام المرسلین امام اعظم امام کائنات امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم اللہ رب العالمین دے گھر اندر جمعۃ المبارک دی حاضری واسطے جمع ہویا اللہ تعالی ساڈا اس مقام تے جمع ہونا اپنی عظیم بارگاہ دے اندر قبول و منظور فرمائے انسان دنیا تے آیا ہے کچھ وقت واسطے زندگی گزارے گا آخرکار ہر انسان نے دنیا تو ٹر جانا ہے دنیا تو جان تو بعد دوسرا سفر آخرت شروع ہوئے گا سفر آخرت جدو شروع ہو جاندہ ہے بندے دے اعمال دے مطابق اللہ رب العالمین دی طرفوں یا تے بہاراں اور لذتاں والی جنت مل جائے گی یا اعمال دے مطابق بڑی سخت ترین اور شعلیاں والی آگ والی جہنم مل جائے گی دعا کرو اللہ تعالی سانو ساریاں نو معاف فرما کے اپنی رحمت اور برکت اور عزتاں والی جنت دا داخلہ عطا فرمائے میرے محترم بھائیوں اور بزرگوں آج بڑا ہی خوبصورت اور میٹھا عنوان جنت دیاں بہاراں اور جنت دیاں لذتاں کس خوش نصیب نو ملن والیاں نے اللہ کولو دعا ہے اللہ سانو ساریاں نو جنت الفردوس دی حاضری نصیب فرما دے اللہ تعالی نے جنت بڑی خوبصورت بنائی ہے اگر جنت دے دروازیاں نو دیکھیے اج بندہ نا مسجد نبوی دا دروازہ دیکھ لے دل راضی ہوندا ہے بیت اللہ دا دروازہ دیکھ لے دل خوش ہو جاندا ہے اللہ اے کڈے سونے تیرے گھر انہاں دے دروازے نے سبحان اللہ انہاں دروازیاں نو دیکھ کے دل باغ باغ ہو جاندا ہے تے جدو اسی اللہ دی توفیق نال اللہ دی جنت دے دروازے دیکھاں گے اور خوبصورت سونے دے دروازے اللہ دی جنت دے دیکھاں گے دل کتنا راضی ہوئے گا
اس ویلے ہر وقت اور بعد اندر آن والے ہر ٹائم، ہر لمحہ، ہر رات، ہر دن اپنے دل اندر اپنی سوچ، اپنے فکر اے ہوئی رکھیا کر، اللہ او تیری جنت دے دروازے کڈے سونے نے تے تیری جنت کڈی خوبصورت ہوئے گی، جندہ دروازہ ہی اتنا خوبصورت اللہ تعالیٰ نے بنایا ہے۔ بحمد اللہ تعالی اسحاق بھٹی صاحب نے اللہ دی توفیق نال اور انہاں دے ابو جان محترم یعقوب بھٹی صاحب اور محترم اسلم صاحب، محترم محمود بھائی، اسماعیل بھائی، انہاں سارے بھائیاں نے ارد گرد دوسرے لوگاں نے مل کے اے اللہ دا گھر تعمیر کیتا ہے، بنایا ہے خوبصورت، اللہ دے گھر اندر رنگ روغن اللہ تعالیٰ دے گھر نو چمکایا ہے، شیشے دے دروازے لگائے نے، اے مقصد ایک ہے کہ اللہ تو راضی ہو جا۔ مقصد کیا ہے؟ اللہ تو راضی ہو جا، بس اللہ تعالیٰ دی رضا واسطے۔ کیونکہ میں ایک جگہ تے پڑھ رہا سا، ایک عربی ہے، وہ عرب اندر انہیں جدو دیکھیا نا کہ اللہ دا گھر مسجد بنان دی اللہ عزت اور شان کی عطا کردہ ہے، جڑا دنیا تے اللہ دا گھر بنائے گا، اللہ اس بندے دا گھر اپنی جنت اندر بنائے گا۔ میرے محترم بھائیو، اس نوجوان نے اللہ دا گھر آپ بنایا، نیاں تو لے کے اینڈ تک کسے کلو روپیہ نہیں لیا، خود کلے نے اللہ دا گھر بنایا۔ تے خواب اندر کی دیکھ دے؟ خواب آیا کہ اللہ تعالیٰ نے اے نوجوان تیرے نام دا جنت اندر محل بنایا ہے، اور خواب اندر او محل دکھایا بھی گیا۔ تے فرماندے نے خواب بیان کر دے کہ جدوں میں محل تو باہر انج دیکھیا نا، بالکل من و ان جس طرح دا محل میرا ہے، اسی طرح دا ایک سامنے او ہور محل ہے۔ میں دیکھیا تے خواب دی تعبیر پوچھی، دسیا گیا خواب دی تعبیر اے ہے کہ جس طرح تو اللہ تعالیٰ دے گھر واسطے پیسے لگائے نے، ایک بندہ ہور ہے جن نے اس گھر اندر اپنا مال خرچ کیتا ہے۔ اے حیران ہو گیا کہ میں تے کوئی ہور بندے کلو ایک پیسہ بھی نہیں لیا۔ آخر کر سارے مستریاں مزدوراں نو اکٹھا کیتا، جمع کر کے پوچھیا بھئی توڑے کول کون ایسا بندہ آیا ہے جن نے اس گھر اندر کچھ حصہ ڈالے ہے؟ ایک کہنے لگے کوئی بندہ نہیں آیا، بس ایک ماں جان آئیاں سن، ایک بیلچہ یا کئی دے گئیاں سی اللہ دے گھر اندر، اور فرماندیاں سی اے بیٹو اے سیمنٹ بجری واسطے اے میری کئی یا اے بیلچہ استعمال کر لو، شاید اس دے بدلے اللہ مینوں جنت عطا کر دے۔ اس دے بدلے اندر اللہ تعالیٰ نے منوان جس طرح دا انہوں کر انہیں کروڑا لا کے بنایا، اور وہ ایک بیلچے دی وجہ تو اللہ نے اس اماں جانو برابر کر دے چھڑیا۔ اس واسطے ساتھی بن جاؤ بھٹی برادران دے، مل کے اس اللہ دے گھر دی رونق نو بڑھاؤ۔ دعا ہے اللہ سانو اس گھر نال دلی محبت نصیب فرمائے۔ اللہ تعالیٰ دی جنت دا تذکرہ، اللہ تعالیٰ دی خوبصورت جنت دا خوبصورت تذکرہ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک اندر بے شمار مقامات تے بیان کیتا ہے۔ غور کیجئے، توجہ کیجئے، میں سب تو پہلے اللہ دے قرآن وچوں اللہ دی جنت دے نام پیش کرن لگا، جو قرآن پاک نے جنت دے نام سانو دسے نے، اور نام کی نے جنت دے؟ اللہ اللہ غور کیجئے ذرا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دا نام سن کے محبت دے نال پیار دے نال ذوق شوق نال درود پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ تعالی دی جنت دے نام بندہ کسے دا تعارف کر دے، سب تو پہلے ان دا نام پوچھ دے، بھائی تیرا نام کیا ہے، پھر ان دا ٹھکانہ ان دا رہن سہن پوچھ دے۔ اج اسی اللہ دے قرآن کھولو، اس جنت دے نام دیکھنے
او جنت دے نام ڈھونڈنے آؤ جس جنت دے نام اللہ تعالی نے آپ اپنے قرآن اندر بیان کر دیتے نے اور جنت دے اندر انشاءاللہ میں بھی جانا ہے اور جنت دے اندر تسی سارے آنے جانا ہے کہو انشاءاللہ اسی سارے آنے اس عظیم جنت دے اندر جانا ہے اللہ تعالی دی جنت جنت دا مطلب کیا ہے باغ اور جنات جنت دی جمع ہے جنات جس طرح اللہ تعالی نے بار بار فرمایا جنات تجری من تحتها الانہار اللہ فرماندے نے باغاں والی او جنت ہے اللہ تعالی دا قرآن کی بیان کر دے پہلا نام اللہ تعالیٰ نے فرمایا او کیا ہے واللہ یدعو الی دار السلام ویہدی من یشاء الی صراط مستقیم اللہ تعالی دی جنت دا پہلا نام دار السلام ہے اللہ تعالی دعوت دے رہا ہے واللہ او اللہ یدعو آؤ میرے بندو الی دار السلام آجو میرے بندو دار السلام دی طرف ویہدی من یشاء جنہوں اللہ چاندے ہدایت عطا کر دے اللہ فرماندے نے الہ صراط مستقیم اور او اللہ ہی سیدھا رستہ دکھان والا ہے پہلا نام دار السلام اور جنت دا دوسرا نام کیا ہے اللہ تعالی نے فرمایا وَلَدَارُ الْآخِرَةِ وَلَدَارُ الْآخِرَةِ خَيْرٌ وَلَنِعْمَ دار المتقین دوسرا نام جنت دار المتقین ہے نیک لوگاں دا گھر نیک لوگاں دی رہن دی جگہ متقین دا گھر ہے جنت اللہ دے قرآن نے تیسرا نام کیا ذکر کیتا ہے اللہ تعالی نے فرمایا یا قومی انما هذه الحیات الدنیا متاع وان الآخرۃ ہی دار القرار اللہ میں قربان جاواں اللہ تعالی نے جنت دا نام دار القرار رکھیا ہے قرار والی جگہ اطمینان والی جگہ فرمایا اے میری قوم اے میری قوم اے میری امت دے لوگو جی کیا حکم ہے یا قومی انما هذه الحیات الدنیا اے تو دنیا دی زندگی چند روزہ اے تو دنیا دی زندگی ختم ہون والی ہے اے دنیا دی زندگی مک جان والی ہے ان الآخرۃ ہی دار القرار آخرت دی زندگی ہمیشہ رہنے والی ہے او ہوئی قرار والی جگہ او کوئی مزیاں والی جگہ او کوئی اطمینان والی جگہ ہے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں اللہ تعالی نے اپنی جنت دا ایک نام رکھیا ہے مقام امن کی نام رکھیا مقام امن امن دی جگہ اللہ دا قرآن تے سورۃ دخان آیت نمبر 51 اللہ تعالی نے فرمایا ان
المتقین فی مقام امین فی جنات وعیون. سبحان اللہ. اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں، تیرے قرآن دیاں بولیاں تے تذکرہ جنت دا، تذکرہ اللہ دی جنت دے ناماں دا. اللہ اللہ فرمایا ان المتقین فی مقام امین فی جنات وعیون. اللہ تعالیٰ نے فرمایا بے شک متقی لوگ امن والی جگہ تے رہن گے، امن و سلامتی والی جگہ، شانتی والی جگہ، قرار والی جگہ، جتھے دکھ نہیں ہوئے گا، جتھے تکلیف نہیں ہوئے گی، جتھے غم نہیں آئے گا، جتھے زخم نہیں آئے گا، جتھے چوٹ نہیں آئے گی، جتھے ظلم نہیں ہوئے گا، جتھے ستم نہیں کیتا جائے گا. اللہ اللہ میں قربان جاواں، اللہ تعالیٰ دے قرآن نے ایک اور جنت دا نام تذکرہ کیتا ہے. اللہ تعالیٰ فرماندے نے وَلَدَّارُ الْآخِرَةِ خَيْرٌ لِلَّذِينَ اتَّقَوْا أَفَلَا تَعْقِلُونَ. اللہ تعالیٰ نے فرمایا اے دار الاخرہ، اے جے آخرت دا گھر جنتیو، اے دنیا نال پیار کرنے والو، اے روپے پیسے نال پیار کرنے والو، اے بلڈگاں نال پیار کرنے والو، اے دنیا دے سونے چاندی نال پیار کرنے والو، رحمان فرما رہے نے والا دار الاخرۃ خیر للذین اتقوا افلا تعقلون. عقل کرو میں تواڈے واسطے اللہ دی جنت اللہ تعالیٰ فرما رہے نے میں جنتیاں لوگانوں متقین لوگانوں اللہ تعالیٰ دے واسطے اللہ دی رضا واسطے رب دے گھر نال پیار کرنے والے واسطے جنت بنائی ہے. آخرت دا گھر باغاں والی جنت. اللہ اللہ میں قربان جاواں. حضرات محترم اے جڑا میں قرآن پڑھے اے سورت یوسف تے آیت نمبر 109 اور غور کرنا دراؤ. اللہ تعالیٰ نے ایک اور جنت دا نام ذکر کیتا ہے. فرمایا والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم. اللہ اللہ میں قربان جاواں. اللہ تعالیٰ نے سورت واقعہ آیت نمبر 10 اور 11 تے 12 اللہ تعالیٰ فرما رہے نے والسابقون السابقون، اور سبقت لے گئے پہلے آن والے اور کامیاب ہو گئے پہلے آن والے. اولئک المقربون، اے ہوئی اللہ دے مقرب بندے نے فی جنات النعیم. اللہ تعالیٰ نے جنت النعیم نام رکھیا ہے. اللہ اللہ قربان جائیے جنات النعیم. اللہ تعالیٰ نے ایک اور نام رکھیا ہے، اور نام کیا ہے؟ جنات عدن. جنت عدن، جنت عدن، عدن عدن. اللہ سن ساریاں نو جنت عدن دے وچ داخل فرما لے. اللہ تو ساڈا نام درج فرما لے. رحمان تو بڑا کریم ہے، تو اپنے بندے دی صدا قبول کرنا ہے. اے سارے بیٹھے نے تیری مسجد دے اندر، تیرے گھر اندر، اللہ انہاں ساریاں نو جنت دا داخلہ عطا کر دے.
غور کرنا حضرات محترم توجہ کرنا اللہ تعالیٰ فرماندے نے اولئک لہم جنات عدن تجری من تحتها الانہار اللہ اللہ سنیے ذرا سدا بہار جنتاں سدا بہار موجاں سدا بہار جوانیاں سدا بہار شان و شوکتاں سدا بہار اللہ تعالیٰ دا دیدار میں قربان جاواں اس واسطے آجو میں دعوت دینا چاہنا آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا سارے کو سبحان اللہ اینی اچھی کو سبحان اللہ میرا اللہ تیرے جذبے نو دیکھ کے تیرا نام جنتیاں چ لکھ لوے کون سبحان اللہ سبحان اللہ آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا آ لگ جا نبی دے آنکھیں لگ جا نبی دے آنکھیں رب دے وے گا جنت آپے نہ کر تو ظلم تے پاپے اوے تے بیٹھ صدا نہیں رہنا نہ کر تو ظلم تے پاپے اوے تے بیٹھ صدا نہیں رہنا آمن لے قرآن دا کہنا او جے تو جنت وچ گھر لینا او چھڈ رسم رواج تمامی او چھڈ رسم رواج تمامی او تین حوراں وی دین سلامی او چھڈ رسم رواج تمامی اللہ دی قسم ہے آج تو رسم و رواج پیچھے اپنی زندگی برباد کر رہے آئے آج تو ادھر ادھر ہلے بہانے مار کے اپنی نماز نو ضائع کر رہے آئے اللہ تے آخرت دی فکر نو مکا چھوڑیا ہے کاش کتے تو توجہ کرے تیری چھوٹی جئی زندگی ہے تیری مختصر جئی زندگی ہے آن والی آخرت دی زندگی دیکھ رب نے تیرے واسطے کی کچھ تیار کر رکھیا ہے او چھٹ رسم رواج تمامی او تینو حوراں وی دین سلامی او تینو حوراں وی دین سلامی پال سنت والا گہنا آمن لے قرآن دا کہنا او جے تو جنت وچ گھر لینا حضرات محترم غور کیجئے توجہ کیجئے دھراؤ اللہ تعالیٰ دا قرآن اللہ تعالیٰ دی جنت دے نام بیان کر رہا ہے اللہ آؤ ہم ذرا جنت دے دروازے دا ذکر کر لئیے اللہ تعالیٰ نے جنت اندر جڑے دروازے لگائے نے کنے نے بولو 8 دروازے اللہ تعالیٰ نے جنت دے 8 دروازے جہنم دے دوزخ دے 7 دروازے اللہ تعالیٰ نے بنائے نے کائنات دے لوگوں رائے ونڈ تے آنے والوں بٹی کلونی بشیر کلونی مسجد سبحان اندر مرکز سبحان اندر جمعہ پڑھن واسطے آنے والوں آواز دل باغ باغ کر لو اپنے دل اندر خوشیاں لے کے جایا جے اور جام دے ہی آج فیصلہ کر لیا جے اسی میں دنیا پیچھے پجے پھرنے آؤ اور رب نے جڑا ساڑا آخرت دا گھر بنایا ہے ان دے دروازے کنی شان والے نے اللہ تے او جنت کتنی بہاراں والی ہوئے گی اللہ غور کیجئے دراؤ اللہ تعالیٰ نے جنت دے 8 دروازے صحیح بخاری اندر
نبی پاک علیہ السلام نے 4 دروازیاں دا ذکر کیتا ہے۔ ترمذی دے اندر ایک دروازے دا ذکر ہے اور باقی احادیث دیاں کتاباں دے اندر دوسرے 3 دروازیاں دا ذکر ہے۔ غور کیجئے، توجہ کیجئے، ایک جنت دے دروازے دا نام ہے باب الصلاۃ، باب الصلاۃ۔ ایتھو پہلا کون جان گے؟ نمازی جان گے۔ ایتھو بس نمازی داخل ہوں گے، آواز آئے گی وَمَنْ كَانَ مِنْ بَابِ الصَّلَاةِ وَدُعِيَ مِنْ بَابِ الصَّلَاةِ۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ دا قرآن پھر پڑھ لئیے ذرا۔ اللہ جنت نو جان نہیں رہے، اللہ جنت دے دروازے نہیں آئے۔ اللہ تعالیٰ نے پہلے ہی ساڈیاں ٹوراں نو قرآن بنا دیتا ہے، ساڈیاں چالاں نو قرآن بنا دیتا ہے۔ مومناں دیاں چالاں، نمازیاں دیاں چالاں، اندھیرے اندر رب دے گھر اندر آنے والے اللہ تعالیٰ فرماندے نے میں تیری صبح بھی مہمانی کرنا وا، میں تیری شام بھی مہمانی کرنا وا۔ صبح بھی اللہ مہمان نوازی کردہ ہے، شام بھی کردہ ہے۔ اللہ اللہ قربان جائیے حضرات محترم، اللہ تعالیٰ تا قرآن کی بیان کردہ ہے۔ فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔ اللہ تعالیٰ نے فرمایا اے دنیا تے نیک عمل کرنے والے، جدو اللہ تعالیٰ دے کول جدو قیامت والے دن اللہ تعالیٰ دی جنت دی طرف جا رہے ہوں گے نا، نتقوا ربہم الی الجنت زمرا، تے ایک گروہ در گروہ، جماعتاں دیاں جماعتاں، لشکر دے لشکر اللہ تعالیٰ دی جنت اندر داخل ہو رہے نے۔ اللہ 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 تے جدو اے جنت دے اندر داخل ہو رہے ہون گے نا، اللہ تعالیٰ دی جنت دے فرشتے اے دروان کی کہیں گے سلام علیکم طبتم، اے توڑے تے سلامتی ہووے، اللہ دی طرفوں توڑے تے سلامتی ہووے، طبتم فادخلوہا خالدین۔ طبتم دا مطلب ہے فرشتے کہیں گے پھولے پھول دے رہو، ہمیشہ خوشیاں مانو، ہمیشہ خوشیاں مانو۔ اللہ اللہ دعاواں دے رہنے اللہ تعالیٰ دے فرشتے، اور کی کم دینے فادخلوہا، اللہ تعالیٰ فرمان دینے ایک کہیں گے سلامتی نال اللہ دی جنت اندر داخل ہو جاؤ۔ میں قربان جاواں پہلا دروازہ جنت دا اللہ تعالیٰ فرماندے نے کیڑا نبی پاک علیہ السلام نے فرمایا باب الصلاۃ، فجر پڑھنے والوں، ظہر و عصر مغرب و عشاء پڑھنے والوں، اور جرے پڑھتے نہیں باب الصلاۃ چو جا سکتے، اچھی بولو، پھر بولو، سارے بے نمازی بھی بولو، نہیں جا سکتے۔ جڑا بے نمازی ہے، نماز نہیں پڑھتا، وہ باب الصلاۃ چو نہیں جا سکتا۔ میرے محترم بھائیوں، اپنے اپنے گریبان اندر جھانک لو، جیسے جنت دا تذکرہ سن رہے ہیں، اس جنت اندر جائے گا تے بس نمازی جائے گا۔ باب الصلاۃ ومن کان من باب الصلاۃ دعی من باب الصلاۃ، اس دروازے وچوں آواز ماری جائے گی تے نمازی نو ماری جائے گی۔ اللہ اکبر اللہ۔ دوسرا جنت دا دروازہ
ایدا کیا نام ہے؟ ایدا نام ہے باب الجہاد ومن کانا من باب الجہاد ودعی من باب الجہاد۔ اللہ اللہ جڑا جہاد نال پیار کردا ہے، جڑا تلوار اٹھاندا ہے کافراں دے خلاف، اللہ دے دین دی بلندی واسطے، اللہ دے دین دی اشاعت واسطے اے تلوار اٹھاندا ہے اور جہاد کرتا ہے، اللہ دے رستے اندر نکلدا ہے۔ میں حدیث پاک پڑھ رہا سا، رحمان دی کریمی تے خوش ہو گیا، میں پڑھ رہا سا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دے لوگو جڑا بندہ جہاد دی تڑپ رکھ دے، جہاد دا جذبہ رکھ دے، آخر اللہ دی طرفوں انہوں موقع نہیں مل سکیا، اے میدان جہاد اندر نہیں جا سکیا، مگر اندے دل اندر خواہش اے ہے، اندے دل اندر تمنا اے ہے اللہ مینوں شہادت دی موت دے دے، اللہ مینوں جہاد اندر جان دیاں توفیقاں دے دے۔ اے فوت اپنی چار پائی تے گھر اندر ہویا ہے، اللہ اس بندے دا جذبہ ایمان دیکھے گا اور اس بندے نو مجاہدین دے نال باب الجہاد وچوں داخل فرمائے گا۔ حضرات محترم غور کیجئے، جس نیکی دا جذبہ زیادہ ہوئے گا اس دروازے دے وچوں بندہ جائے گا۔ ہم تیسرا دروازہ کون ہے؟ کیڑا دروازہ تیسرا؟ میرے پیغمبر نے فرمایا وَمَنْ كَانَ مِنْ بَابِ الصَّدَقَةِ وَدُعِيَ مِنْ بَابِ الصَّدَقَةِ وَمَنْ دُعِيَ مِنْ أَهْلِ الصَّدَقَةِ وَدُعِيَ مِنْ بَابِ الصَّدَقَةِ۔ آپ فرماندے نے باب الصدقہ تیسرا، سن لو غور کر لو، میں اینڈ دے توڑے کلو نام پوچھ لینے جے، اے پلنے نہیں، 8 دروازیاں دے نام ذہن تے رکھ لو۔ پہلا دروازہ باب الصلاة، دوسرا باب الجہاد اور تیسرا باب الصدقہ۔ حضرات محترم تیسرا دروازہ دھیان کر لو، باب الصدقہ، اندے وچوں داخل ہون گے جڑے اللہ دے رستے دے اندر خرچ کر دے رہنے، کدی رب دے گھر واسطے تعمیر اپنی کم اندر، کدی سیمنٹ لے کے دین والے، کدی ریت لے کے دین والے، کدی دروازے تے شیشے لے کے دین والے، کدی کارپٹ کلیم دا انتظام کرنا والے۔ میں سلام کرنا اسحاق بٹی صاحب، انہاں دی محنت کا بشتے، انہاں نے اپنی جیب وچوں سب کچھ اللہ دے گھر واسطے قربان کر دیتا ہے۔ رب کعبہ دی قسم ایسے مومن صفت لوگانوں اللہ ضرور بہاراں لگاندا ہے، اللہ ضرور عزتاں دیندا ہے، اللہ ضرور اے دنیا دیاں جناب تنگیاں عارضی نے، اے تکلیفاں عارضی نے، اے قرضے عارضی نے، اے تے اللہ بس زمان زمون واسطے نا بندے دی شان و شوکت ودان واسطے تنگیاں دیندا ہے۔ اے سارے معاملات اللہ نے دنیا دی کھیڈ رچائی ہے نا، اے تے مک جانی ہے۔ حضرات محترم او سکون والی جنت دا دروازہ باب الصدقہ، اللہ دے رستے اندر کدی غریباں نوں دے رہے آئے، کدی محتاجاں نوں دے رہے آئے، کدی جناب والا بے بغان عورتاں نوں دے رہے آئے، کدی اللہ دے گھر اندر خرچ کر رہا ہے۔ اس مسجد دے اندر، اے مسجد مرکز سبحان دے اندر حالے بڑی ضرورت ہے میرے محترم بھائیو، اوپر چار دیواری دی بڑی ضرورت ہے، بارسین اندر ٹائل دی بڑی ضرورت ہے۔ حضرات محترم مسجد دے کم تے مک دے نہیں، لیکن دو کم اشد ضروری نے۔ اس واسطے آن لائن جڑے میرے بھائی میں نو سن رہنے جتے بھی پوری دنیا دے اندر اللہ اللہ رابطہ ضرور مل جائے گا، اس اللہ دے گھر واسطے ضرور تعاون کرو۔ بٹی صاحب نے اپنے کولوں بڑا کچھ کیتا ہے، ہن سارے انہوں کرنا چاہیے۔ میں مثال شروع اندر سنائیے، پورا گھر ایک بندے نے بنایا ہے، ایک بیلچہ یا ایک کئی ایک مائی نے دیتی ہے، اللہ نے برابر اندے ورگا کر دے چھڑے آئے۔
برابر اوندے ورگا گھر رحمان نے دے چھڑے میں قربان جاواں رحمان تیریاں شاناں تو اس واسطے اپنا اپنا حصہ ضرور دے جاؤ تاکہ تیرا میرا بھی اللہ دی جنت دے اندر گھر بن جائے اللہ کو اکبر اللہ باب الصدقہ اللہ اللہ چوتھا دروازہ کیڑا ہے باب الریان سارے کو وہ اللہ باب الریان کتنا پیارا دروازہ ہے میں دساں اتنا خوبصورت اندے چو جان گے تے روزے دار جان گے کون جان گے بولو سبحان اللہ اندے چو جان گے روزے دار اللہ دی جنت دے اندر جان گے داخل ہون گے نفلی روزے رکھنے والے فرضی روزے رکھنے والے جمعرات تے سوموار دا روزہ رکھنے والے چند دی 13 14 15 دا روزہ رکھنے والے اللہ اللہ باب الریان وچوں داخل ہون گے جدو اے باب الریان تے جان گے نا اللہ تعالی انہاں نو ایک جان پہ لائے گا حالے دروازے دے اندر داخل ہوئے نہیں حالے جنت دے دروازے باب الریان تے کھڑے نے اللہ انہاں نو ایک جان پہ لائے گا اے جان پین گے پیاسا مک جان گیا ٹھنڈا پہ جان گیا اللہ اللہ غور کیجئے توجہ کیجئے دراؤ ایک دروازے دا نام باب الریان ہے اور جناب والا 5ویں دروازے دا نام سن لیجئے غور کیجئے اس دروازے دا نام باب الایمن باب الایمن کہ یہ اپنے بچیاں دا نام بھی آئمن رکھ دینے اللہ اللہ آئمن دروازہ ادخل من امتی کا ملا حساب لکم من الباب الایمن من الباب الایمن نہ قربان جاواں میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی اے ہوئی پکار رہنے اللہ منو بچا لے اللہ منو بچا لے لیکن سونا نبی اج سجدے اندر پہ جائے گا ہر نبی دعائی دے گا ہر ولی یہ گزارش کرے گا اے سونے نبی جی اج تسی رب نو مناؤ نا اج تسی اللہ کے التجا کرو نا اللہ داتا دے سامنے میرا سونا نبی التجا کرے گا لمبا سجدہ کر کے کرے گا اللہ تعالیٰ فرمائے گا ارفع رأسک یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے میرے سونے محبوبہ اپنا سر اٹھاؤ تو صحیح حکم فرماؤ تو صحیح اپنے ہونٹانوں ہلاؤ تو صحیح کچھ فرماؤ تو صحیح میرا پیغمبر پہلی بولی اپنی زبان بچوں کی ادا کرے گا اللہم رب امتی اے اللہ میری امت نو بچا لے اے رحمان میری امت نو بچا لے میں قربان جاواں سب تو پہلے حضرت انس راوی نے بخاری دی روایت ہے میرے آقا فرماندے نے منو اللہ تعالی دی طرفوں آرڈر مل جائے گا میں اللہ دی جنت در دروازہ کھٹکھٹاواں گا میرے پیچھے آدم علیہ السلام تو لے کے سارے نیک لوگ آئیں گے اللہ دے نبی فرماندے نے میں جنت دا دروازہ کھٹکھٹاواں گا ہر نبی پریشان ہے ہر ولی پریشان ہے اور جتے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے ہر نبیوں تے اے بولے بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا اور محشر دے دل اور جدو دھپنے ستانا اور کوئی پیر ہوتے نظر نہیں آنا اللہ کو اکبر اللہ دربان جنت دے کنڈان لانا اور جدو تک محمدی اشارہ نہیں ہونا
حضرات محترم غور کیجئے دراؤ توجہ کرنا دراؤ انج میرا سونا نبی دروازہ جنت دا کھڑکائے گا جنت دا دروان پوچھے گا کون ہے آپ فرمان گے انا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں محمد آمینہ دا جایا میں محمد آمینہ دا جایا جلدی دروازہ جنتی کھولو میں امت نال لے آیا اللہ اللہ میں قربان جاواں آپ فرمان گے اے جنت دے دروازے دے دربان فرشتے اے دروازہ کیڑا ہے باب الایمن اے جنت دا دروازہ باب الایمن ہے حضرات محترم اللہ دے پیغمبر داخل ہونگے اللہ تعالیٰ دے نبی کلے داخل نہیں ہونگے اللہ دے نبی رو رو کے اللہ دے سامنے گرا زاری کرنگے اے میرے سونے ربا اے جتے نہیں گل بنے گی میری امت نو معاف کر دے اے در سونا نبی التجا کرے گا اللہ فرمائے گا اے سونیا 70,000 بغیر حساب دے لے جا تے پھر کلے 70,000 نہیں آپ فرمان دے نے اللہ صرف 70,000 نہیں اے تے چونگا ہے میری امت دا اتنی ارباں خرباں میری امت ہے سونے ربا کوئی شفقت و مہربانی فرما دے رحمان آواز دے کے فرمائے گا اے میرے سونے محبوبہ آج میں تینوں راضی کرنا ہے جا راضی ہو جا آج 70,000 نہیں بلکہ ہر 70,000 دے ہر ایک نال 70,000 اور جنت اندر لے جا 4 ارب 90 کروڑ تقریباً اے بندہ حضرات محترم باب الایمن دے وچوں داخل ہوئے گا اللہ دی جنت دے اندر میں قربان جاواں حضرات محترم توجہ کیجئے غور کیجئے اللہ تعالیٰ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے آگے جنت دا ایک اور دروازہ دسیا آپ فرماندے نے اس دروازے دا نام سن لیجئے اس دروازے دا نام لا حول ولا قوت الا باللہ اے اللہ دی جنت دے دروازے دا نام جے حضرت قیس بن سعد رضی اللہ تعالی عنہ انہ دے ابو جان نے فرمایا اے قیس دنیا تے ختم ہوئی جانی ہے اے قیس زندگی تے موکی جانی ہے جانا نبی دے قدمہ دے اندر اپنی زندگی گزار دے آپ دے ڈیرے تے ٹر جا اپنی زندگی قربان کر دے حضرت قیس فرمان دے نے ایک دن میں اللہ دے گھر اندر مسجد نبی دے اندر فرمان دے بیٹھا ہویا وہاں فضربنی برجلی آپ سرکار انج پیچھو آئے نے فضربنی انج اپنے پیر نال میرے جسم دے نال اپنا پیر ٹچ کیتا انج پیر لگایا آپ فرمان دے نے اے قیس اللہ دے گھر اندر آنے والے میں تینوں آج اللہ دی جنت دے دروازے دا نام دس دیواں جنت دے دروازے دا نام آپ فرمان دے نے میں تینوں دسا حضرت قیس بن سعد عرضہ کر دینے محبوبہ ضرور ارشاد فرمائیے آپ فرمان دے نے اے قیس اللہ دی جنت دے دروازے دا نام سارے پڑھ لو لا حول ولا قوت الا باللہ سارے پڑھ لو لا حول اللہ
تیرا کچھ نہیں ہو جانا. انہاں مسکیناں نو لا حول ولا قوت الا باللہ والے دروازے چو داخل فرما لے. میرے محترم بھائیو، میرے پیارے بزرگوں، غور کیجئے. ادنا جے طالب علم کو لو اللہ دی جنت دا تذکرہ سننے والو، سبحان اللہ سبحان اللہ. اللہ دی جنت دا دروازہ اے بڑا اونچا وظیفہ ہے. ایک حدیث اندر اے اللہ دی جنت دے خزانیاں دے وچوں خزانہ، ایک حدیث اندر عرش دے نیچے اللہ دے جڑے خزانے نے انہاں خزانیاں دے وچوں خزانہ. اللہ اللہ ایک حدیث اندر اللہ دی جنت دا دروازے دا نام ہے. اس وظیفے نو لکھاں اندر کر لو، کروڑاں دی شمار اندر اس وظیفے دا ذکر کریا کرو. صبح بھی پڑھیا کرو، شام بھی پڑھیا کرو. لا حول ولا قوت الا باللہ. اللہ تیری حکم تو بغیر میں قدم نہیں ہلا سکتا، تیرے آرڈر تو بغیر میں 1 روپیہ تیرے رستے اندر خرچ نہیں کر سکتا. مکان اچھا ہے پڑھو لا حول ولا قوت. اگر دکان اچھی ہے لا حول ولا قوت. اگر جناب والا رشتہ اچھا مل گیا پڑھو لا حول ولا قوت الا باللہ. اگر اللہ تعالیٰ نے تندرستی دیتی ہے پڑھو لا حول ولا قوت الا باللہ. اگر اللہ اس سب کچھ میرے کولے بس تیری طاقت دی وجہ تو میں. اللہ تو تندرستی دیتی ہے تیری طاقت ہے، تو نہیں دیتی تے تیری طاقت ہے. اگر جو میرے کولے اللہ تیرا ہے میں ککھ نہیں، میں زیرو. اے وظیفہ جڑا نا بندے دی آکڑ مکاندا جے، اے وظیفہ بندے دی انا مکاندا جے، بندے دے تکبر ختم کردا جے. اے بندے واسطے بہت بڑا حفاظت نامہ ہے، اے بندے واسطے بہت اونچا مرتبہ ہے. اگر بندہ وظیفہ کردا رہے اور کیجئے توجہ کیجئے دراؤ ایک جنت دا دروازہ ان دا نام اللہ تعالی دے پیغمبر نے فرمایا اس دروازے دا نام باب الوالد. باب الوالد، باب الوالد. جڑے باپ بیٹھے نے نا، باپ جنہ دی شادی ہوئی ہے باپ بیٹھے نے، او توجہ کرنا. اے جنت دے دروازہ، بلکہ جنت دا دروازہ ایسا ہے آپ نے فرمایا الباب اوسط من الجنہ. اے دروازہ جنت دے درمیانی دروازیاں دے وچوں ہے. جڑا درمیان والا دروازہ ہوندہ ہے نا، جویں مسجد سیڈ اے درمیان والا سب تو زیادہ آمد و رفت اندے جو ہوندی ہے. اسی طرح باب الوالد اے جڑا دروازہ ہے نا جنت دا، ان دا نام ہی اللہ نے باپ دے نام تو رکھیا ہے. حضرات محترم غور کرنا، ذرا توجہ کر دے جانا. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت دے دروازے دا نام باپ دی خدمت کرنے والے، ماں باپ نال پیار کرنے والے. آج میں کئی دیکھنے باپ کو خرچہ نہیں، جا فلاں پتر کل ٹر جا، میرے کل ڈیرا کیوں لگایا ہی. باپ بزرگ بوڑھا ہو گیا ہے، آج ایک پتر کو لایا ہے، دوسرے نے ٹھوکر ماری ہے، جا ادھر ٹر جاؤ. میرے محترم بھائیو، اے باپی اگر اے راضی ہے تے تو جنتی ہے، اگر اے ناراض ہے تو جنت اندر نہیں ہو جا سکتا. اللہ اکبر. اللہ ایک صحابی آیا حضرت ابو درداء سب کو رضی اللہ تعالی عنہ. اے صحابی کے عرضہ کر دے محبوب سونے آؤ، میرے ابو جان نے مینوں حکم فرمایا میں اپنی بیوی نو طلاق دے دیا، میں اپنی بیوی نو فارغ کر دیا. اللہ دے نبی نے پوچھیا وجہ کیا ہے، پوچھیا دسیا گیا اور نافرمانیاں کر دیئے، بد اخلاقیاں کر دیئے. آپ فرماندے نے تو اپنے باپ دا کہنا نہیں موڑ سکتا، جو تیرے باپ نے کیا ہے وہ کرنا پے گا. لیکن اس حدیث تو اے نہ لے لینا کوئی باپ اگر جبرن کوئی بھی معاملہ ہوئے وہ اپنی انا دی خاطر کسی
بیٹی تے ظلم نہ کریا جے اپنی انا دی خاطر کسے بچی تے ستم نہ کریا جے اللہ دی قسم جنہیں اپنی انا دی خاطر اپنا یا اپنے بیٹے دا گھر اجاڑ دیتا وہ بربادی دی طرف چلا گیا وہ ظلمت دی طرف چلا گیا اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے 7 دروازیاں دا ذکر حدیث پاک اندر بیان کیتا ہے 8ویں دروازے دا ذکر کسے صحیح حدیث تو ثابت نہیں مفسرین نے محدثین نے اس دروازے دا بھی ذکر کیتا ہے کچھ کہندے نے اس دروازے دا نام باب ذکر ہے کچھ کہندے نے باب صلہ ہے کچھ کہندے نے باب صبر ہے اللہ اے جیڑا بھی نام ہے تو بہتر جانا ہے انہا غریبانو چل اے دے چوئی داخل فرما لے اللہ اللہ قربان جاواں او کنی سونی جنت ہے او دروازے کنے سونے اے آسن اینڈ والیاں گلاں اللہ دی جنت دے دروازے کنے پیارے نے تے کنے پیارے نام نے جنت دے نام پہلے بیان کیتے نے ہن جنت دے دروازیاں دے نام ذکر کیتے نے ہن سن لو اے جنت دے دروازے کڈے کو ہون گے کیا مسجد نبوی جدے دروازے اٹھے ان کے نہیں بیت اللہ دا دروازہ دیکھیا اٹھا ہوئے گا نہیں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدہ مکے تو لے کے ہجر شہر ہے بحرین اندر مکہ المکرمہ تو لے کے بحرین اندر ہجر شہر اتنی لمبائی ہے اللہ دے جنت دے ایک دروازے دی ایک کنی لمبائی بندی ہے تقریباً 1160 کلومیٹر 1160 کلومیٹر کم از کم اتنی لمبائی ہے آپ فرماندے نے اللہ دی جنت ایک دروازے دی اتنی لمبائی ہوئے گی اللہ اللہ اور جنت دے دروازے دی جڑی چوکھاٹ رب نے بنائی ہے جڑی چوکھٹ رب نے بنائی ہے ان دی چڑائی کتنی ہوئے گی آپ فرماندے نے مکے تو لے کے بسرا تک جنی لمبائی ہے یہ تقریباً 1250 کلومیٹر بندہ سفر 1250 کلومیٹر اتنا زیادہ اللہ تعالیٰ نے جنت دے دروازے دی چوکھٹ دی چڑائی بنائی ہے میں قربان جاواں کتنی پیاری جنت ہوئے گی اور جن دے وچوں ارباں خرباں لوگاں نے داخل ہونا ہے 80 مسکیناں نے بھی ہونا ہے کہو انشاءاللہ او جنت جدے وچ ہمیشہ جوانی او جنت جدے وچ ہمیشہ جوانی او دے وچ مچھلی دی پہلی مہمانی او دے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جدے وچ زمردی زمینہ تے وچیاں سبز رنگ کلینا تے ریشم دے تک یہ لگے نے بڑی عیش و عشرت دے دریا بہنے اندازہ نہیں او جنت دا کوئی لا سکو گے کیڑی نعمت نو جھٹلا سکو گے وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا حتی اذا جاؤها وفتحت دروازے کھول دیتے گئے نے اے جنت دروازے وفتحت ابوابها انہیں کدی دروازے بند نہیں کیتے جان گے ہمیشہ کھلے رہیں گے وفتحت ابوابها وقال لهم خزانتها سلام علیکم طبتم فادخلوها خالدین سبحان اللہ
اللہ اللہ اللہ میرا دل کر رہا ہے، موضوع بڑا ہی قیمتی وقت مک گیا، حالے تے نام تے دروازے بیان کیتے نے، حالے تے ہزاراں نعمتاں جنت دیاں، کروڑاں نعمتاں جنت دیاں، تذکرہ مک نہیں سکتا۔ میرے محترم بھائیو غور کرنا درا، اللہ والا ایک بڑے قیمتی الفاظ اندر انج بیان کر دے، اللہ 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 کی کہن دے، داڑھی مجھ کل شکل بے نیاز ہوے گی، حسن یوسف داتے داؤد دی آواز ہوے گی، اور داڑھی مجھ کل شکل بے نیاز ہوے گی، حسن یوسف داتے داؤد دی آواز ہوے گی، 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اور وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے، سونے تے چاندی دیاں اٹاں دے محل ہون گے، کستوری والے لگے اوتھے کارے ہون گے، سونے تے چاندی دیاں اٹاں دے محل ہون گے، کستوری والے لگے اوتھے کارے ہون گے، کستوری والے لگے اوتھے کارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، پنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، ہمیشہ رہنے والی بے جوانی ہوے گی، اور پنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، ہمیشہ رہنے والی بے جوانی ہوے گی، مزے مچھی دے لذیذ تے قرارے ہون گے، اوتھے رحمتاں دے چلے دے فوارے ہون گے، وعدو نعمتاں نے اوتھے نہراں بیراگ ہونیاں، دودھ شہد تے شراب دیاں نہراں ہونیاں، ہووے جنت دا تذکرہ تے سبحان اللہ، ہووے جنت دا تذکرہ تے اتنی ٹھنڈی سبحان اللہ، محبت نہ کو سبحان اللہ، میں نے پتہ ہے 2-4 منٹ اتے جا رہے ہیں، پر اے او جنت ہے جن دے واسطے ہر چیز قربان ہے، سبحان اللہ، وعدو اوتھے نعمتانے، وعدو اوتھے نعمتانے، اوتھے لہراں بیراں ہونیاں، دودھ شہد تے شراب دیاں نہراں ہونیاں، غلمان وچ خدمتاں کھلارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، کڈا سما او پر بہار ہوے گا، جدو اللہ سونے دا دیدار ہوے گا، کڈا سما او پر بہار ہوے گا، او کڈا سما پر بہار ہوے گا، جدوں اللہ پاک دا دیدار ہوے گا، اوتھے رب نو پہ بندے جمتی سارے ہون گے، اوتھے رب نو پہ بندے جمتی سارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، وجوہ یومئذ ناظرہ الی ربها ناظرہ وما علینا الا البلاغ المبین۔